جی، محبوب سرمد صاحب، غزل میں کلام جی آپ کا۔ پیش کرتا ہوں سر۔ مطلع ہے غزل کا کہ گئے سمے نوں سد بلا کے اداس ہونا تے شعر لکھنا۔ واہ۔ گئے سمے نوں سد بلا کے اداس ہونا تے شعر لکھنا۔ عجیب رت سی پئی مسکرا کے اداس ہونا تے شعر۔ کیا بات ہے۔ واہ واہ۔ عجیب رت سی پئی مسکرا کے اداس ہونا تے شعر لکھنا۔ اور شعر حضور دیکھیے گا، جدوں ایہہ یاداں دے دیپ بلنے، نماز فکراں دی نیت لینی۔ واہ۔ تیرے خطاں نوں جگر نال لا کے اداس ہونا تے شعر لکھنا۔ واہ، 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 واہ۔ او جس دریا دے پانیاں نے نکھیڑ دتا سو پیار میرا، تے اس دریا دی من تے جا کے اداس ہونا تے شعر لکھنا۔ کیا بات۔ تے اس دریا دی من تے جا کے اداس ہونا تے شعر لکھنا۔ کیا بات۔ اور حضور شعر دیکھنا کہ اداس مینوں نہ ویکھ سکدی، کسے دی اکھ سی اداس ہوندی۔ آئے ہائے۔ کسے دی اکھ توں میں لک لکا کے اداس ہونا تے شعر لکھنا۔ اچھا ہے، اچھا۔ اداس مینوں نہ ویکھ سکدی، واہ، واہ، واہ۔ کسے دی اکھ سی اداس ہوندی۔ کیا کہنے۔ کسے دی اکھ توں میں لک لکا کے اداس ہونا تے شعر لکھنا۔ کیا کہنے۔ اور اداسیاں دی ایہہ بھیڑ ساری میرے وجودوں گزر رہی ہے۔ واہ۔ میں گھر دی کندھاں تے اکھ ٹکا کے اداس ہونا تے شعر لکھنا۔ واہ۔ کیا کہنے، کیا کہنے۔ گئے سمے نوں سد بلا کے اداس ہونا تے شعر لکھنا۔ بہت۔ عجیب رت سی تے مسکرا کے اداس ہونا۔ بہت خوب، بہت شکریہ۔